ہر دل عزیز شخصیت سید سجاد حسین سجاد صاحب نوں میں گزارش کرساں کہ اوہ سٹیج تے تشریف لیان۔ جناب سید سجاد حسین سجاد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اس مسکین دا نامہ ہے جیہڑا نال غماں دے چور اے۔ ایہہ اس مسکین دا نامہ ہے جیہڑا نال غماں دے چور اے۔ کیا حال دساں بے حال ودے ای، تھیا رو رو کے رنجور اے۔ تحریر اتے ذرا غور تے کر، تیڈے باجھ کیڈا مجبور اے۔ سجاد دا چن ہر حال دے وچ سجاد تیڈا مشکور اے۔ مہربانی صاحب، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ سائیں، بہت شکریہ سائیں۔ غلام رسول اطہر، بھلا تھیوی بھلا کر چا، نہ دے ایڈی سزا، آ ونج۔ لکھاں چھلن ہجر بحر اچ، توں ہن تے ناخدا آ ونج۔ ودا رونداں تے چچلانداں، میڈا سوہنا برا حال اے۔ ودا رونداں تے چچلانداں، میڈا سوہنا برا حال اے۔ کرم کر ونج، بھرم رکھ ونج، جیویں شالا ذرا آ ونج۔ ہجر حسناں دی جنگہاں تے جداں ڈیہداں تے ڈر وینداں۔ اچانک موت آ ویسی، نہ غیراں کوں کھلا آ ونج۔ میڈی خواہش تاں ہے سوہنا تیڈے قدماں چ دم نکلے۔ کرم تھیوے بیماراں تے، توں بن کے چن شفا آ ونج۔ استاد طالب صاحب، غریباں دا رسن کیہڑا اے، اوہ رس کے وی تے نہیں رسدے۔ مہربانی صاحب۔ غریباں دا رسن کیہڑا اے، اوہ رس کے وی تے نہیں رسدے۔ میڈا سوہنا جزاک اللہ، اساں کائی نہ خفا آ ونج۔ مقطع عرض اے سائیں، ہواواں آہدیاں ودیاں جو تیں سوہنے دی آمد ہے۔ ہواواں آہدیاں ودیاں جو تیں سوہنے دی آمد ہے۔ میڈے سجاد ہنجواں دی فقط ایہو صدا آ ونج۔ سائیں، آخری دوہا اے سائیں۔ ایہہ سوچ سچیندیاں رو پونداں، کیوں اج کل خون بے رنگ تھی گئے۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ایہہ سوچ سچیندیاں رو پونداں، کیوں اج کل خون بے رنگ تھی گئے۔ ایویں نفرت تمبو تان ڈتن، ہر پاسے چوڑ چڑنگ تھی گئے۔ احساس دا بیڑا غرق تھئے، احساس دا بیڑا غرق تھئے، اج سجن سجن توں تنگ تھی گئے۔ سجاد بخاری انج لگدا اے، ساڈی سوچ اتے ہن زنگ تھی گئے۔ سائیں بہت شکریہ سائیں، گلاں بے وس کرن توں باہر ہن، جیہڑی گزر ونجے واہ واہ اے۔